سچیا با حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی گل ہوئی ہوے جے قران دے خلاف ہے تے نہیں مننی جائے گی. ذرا توجہ کر, اج کل پرو پیگنڈا کیا جا رہا ہے کہ لو جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ایک صحابی نو کہ خیال کرنا آ آ بندہ اے منافق ہے, حالی دسنا نہیں صحابہ کہ صحابہ جو آ آ اے منافق ہے. تو بلیا ہوں ویکھیے نا قرآن کی نہیں تائید کرتا کہ نہیں, جی قرآن تائید کرے گا بسم اللہ, جی قرآن ہی یہ مخالفت کرتا ہے تو مننی جائے گی نہیں. ہوں اللہ تبارک و تعالی جل وعلا نے ارشاد فرمایا کہ میرے محبوب دے او صحابہ جنہاں نے مکہ مکرمہ ایمان قبول کیتا تے ہجرت کیتی تے اللہ دے رستے دے اندر جہاد کیتا تے او لوگ جنہاں نے مدینہ منورہ ایمان قبول کیتا اور والے بھائیاں دی مدد بھی کیتی, انہاں نوں رہن سہن واسطے جگہ بھی دتی, انہاں چوں کیڑا کیڑا ہے جیڑا منافق ہے؟ ہن قرآن سنو گے ایدہ ہی سبحان اللہ کہنا تھا میں بند کر دیا. تھی میرے ذوق دن کی کوشش کرو, میں ذوق دن کی کوشش کرنا. اللہ ارشاد فرما رہا ہے والذین آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله بس بس ایداں دی رکھی کہ مینو سمجھ آوے, ٹھیک ہے؟ ریپیٹ جانا نہیں ہے. والذین آمنوا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا. محبوب دے او صحابہ جنہاں نے مکہ مکرمہ ایمان قبول کیتا ہے, ہجرت بھی کیتی تے جہاد بھی کیتا ہے اللہ دے رستے دے اندر, تے محبوب دے او صحابہ جنہاں نے مدینہ منورہ ایمان قبول کیتا ہے تے آن والے بھاواں دی مدد کیتی, رہن سہن واسطے جگہ دیتی, اولائک هم المؤمنون حقا, انہاں چوں کوئی بھی منافق نہیں ہے, سارے پکے دے ٹھکے ایمان والے. ہن توجہ کر, اللہ فرمائے ابو بکر صدیق ایمان والا, کوئی آخ نہیں میں تو نہیں منتا, تو قسم نو کھا تیری منی کہ اللہ نو منی. اللہ فرمائے کہ عمر ابن خطاب پکا ایمان والا, تو آخے کہ نہیں میں تو نہیں منتا, تیری منی کہ اللہ بھی منی. اللہ فرمائے میرا عثمان غنی پکا ایمان والا, تو آکھے نہیں میں نہیں مانتا, تیری منی یا اللہ دی منی. اللہ فرمائے میرا علی پکا ایمان والا, ہوں دوسرے پاسے آ جاؤ نا, سمجھ لیا نا؟ تو بھائی دلیا تو کہے کہ میں تو نہیں مانتا, تیرے من نال کی ہوندا بھائی؟ میرا اللہ جو کہہ رہا ہے تو پھر اللہ فرمائے کہ میرے محبوب دا ہر صحابی ایمان والا ہے,
میرا محبوب دا او پیارا پیارا صحابی جنوں مصطفیٰ علیہ السلام نے عطا فرمایا کہ تو لکھیا کر، لکھیا کر نائے حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. اللہ فرمائے اے مومن ہے کہ کوئی آتے کہ میں تو نہیں مانتا تھا بھی تو پڑھے جی تیری بنی ہے کہ اللہ دی بنی ہے. میرے مصطفیٰ علیہ السلام دی ذات دے نازل شدہ قرآن مجید کیا کہہ رہا ہے؟ ایک اور بات سنا دو، جنہ دے نام لے نے نا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی مہاجر، سیدنا عمر بن خطاب بھی مہاجر، عثمان غنی بھی مہاجر، حضرت علی مطلع شیر خدا رضی اللہ تعالیٰ بھی مہاجر، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی مہاجر. جیڑا جیڑا ہووے ایمان والا تے مہاجر ہووے اللہ انہاں نوں دیندا ہی ہے. اج تسی آئے ہو نا تے میں بھی آیا تے صحابہ کرام اور شہد اہل بیت دی شان سنن واسطے آیا، میں سناؤں واسطے آیا تے میڈیا سانو لبنا کی ہے توجہ کر. اللہ ارشاد مند ہے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا والذین هاجروا فی سبیل اللہ ثم قتلوا او ماتوا، جنہوں نے ایمان قبول کرن تو بعد ہجرت کی اللہ دے رستے دے اندر انہاں نوں شہید کر دیتا گیا یا اپنی پوری عمر گزار کے دنیا تو چلے گئے، اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے مَا یَعْلَمُ مَنْ جدو نے دنیا تو جانا قبول کیتا پاوے شہادت کی صورت کدی کبھی میں موت گزر چلے گئے، انہاں دی وفات تو بعد انہاں دی شہادت تو بعد اللہ انہاں نوں توجہ ہے، جنہاں نے بھی ایمان قبول کیتا تے ہجرت کی اے چار ہی مہاجر نے، پنجے اے پنجے مہاجر نے. اللہ فرماتا ہے اسی انہاں دی شہادت تو بعد یا انہاں دا ایک اس دنیا تے جان جان تو بعد انہاں نوں رزق حسن عطا فرما دے. یا اللہ اے تے فرما جنہاں نوں تو رزق حسن عطا فرمانا ہے وہ کر دے کی نے، کر دے کی نے دا فرمایا حسنا، چھڑ دیں چلو تمہیں دوسرا کوشش کرا فرمانے ہاں پھر اے لین تو بعد اوچو خجلی کر دے رہے رب نکا کے قریب
جی اجازت دیو تے اج دی احباب دا دن جڑا دن ہو رہا ہے شہنشاہ چشت خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالی عنہ دا یوم وصال ہے اس حوالے دی گل کرنے ہوں اے ایک ایسے بندے کول آ گئے جڑا مہاجر سی تے آ کے کہنا کہ میں قرآن پڑھے ہے اللہ دا تانو اللہ تعالی نے رزق حسن عطا فرمایا ہے تے مینوں بھی دیو سبحان اللہ دیو تے جنہاں کول آئے سی نا انہاں نے دتا لیکن خواجہ صاحب جو منگن واسطے ایسے نا وہ نہ ملیا کوئی ہوشا مل گئی لیکن جو منگن واسطے آئے سن نا تے او دے واسطے انہاں نو پورا چلا کرنا پیا اعتکاف کرنا پیا جدوں پھر اس شخص نے دتا نا قبر والے نے جدوں دتا نا تے پھر اے اٹھیا کپڑا موڈ تے رکھیا تے کہندا گیا تے کس کمال دا کہندا گیا کہ گنج بخشے پید عالم مزرائے نوری خدا گنج بخشے پید عالم مزرائے نوری خدا جی زید ذوق دین کی مشکل میں تمہیں ذوق دے ہاں گنج بخشے پید عالم مزرائے اچھا کچھ اور نا جنہاں نو پڑھنے نہیں ہوگا تو کچھ اور نہیں کہ یار اسی پڑھاں گا ساری باہر تے ہے نہیں پتہ نہیں کی ہوئے گا تو کچھ اور نہیں جڑے جان بوجھ گئی جی نا دکان دے اگوں دی کو پلے دار لنگے نا تو دکاندار نو پتا ہوگی کہ یہ پلے دار ہے تو انہوں یہ بھی ذہن ہوئے کہ میں کو کم کہنا تو یاد نہ رہے جو چوتھی دکان تے چلا جائے نا پھر تو آواز دیندا ہے تے آواز بھی اینی کہ دسویں دکان والا بھی سن لیندا ہے جدا بیٹھی زور دی اوہی جدوں مسجد چ آ جاندا ہے نا تے جدوں محفل تے آ جاندا ہے سمجھدا پری میں اونچی بولاں گا پتہ نہیں کی ہوئے گا پتہ نہیں کی ہوئے گا او بیلیا اللہ دا ذکر تے مصطفیٰ دا ذکر اچھی نال اچھی آواز نال کر اللہ دیا رحمتاں تے ہور نظر ہو میں تمہیں تین گل سنا دیتا ہوں کوشش کرو گنج بخشے پیسے عالم مزرائے نور خدا گنج بخشے پیسے عالم مزرائے نور خدا گنج بخشے اللہ کرے اسی بھی داتا صاحب آ رہی ہیں مجھے یاد آ گیا چھوٹا جا ہونا سا دادا صاحب دے اس دی چھٹی تے میں اپنے استاد صاحب انہوں نے کیا میں کہ جناب اسی دادا صاحب جانا ہے تو نا کسی اور پاسے مرید سن تے او کہنا کہ جی ہم تو اپنے دادا کے پاس جائیں گے مینوں بڑا بٹ لگا بھی یہ دادا صاحب جیسی تے ساری زندگی یہی اس کو سنے ہیں کہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جی اسی داتا صاحب دے زمانے ہوندے تے اسی انہاں نو اپنا پیر بناندے تے یہ کہندے کہ میں اپنے دادا کو جاواں میں جا کے استاداں نو ابو قبلہ صاحب نو کیتی تے اپ نو جا کے انہاں نو کہو جس دادا دی تسی گل کرتے ہو جانا اوتھے او وی اس لاہور والے دادا کول آوندا ہے تے کدی جاؤ نا تے سر اور پیروں کے درمیان ایک جگہ ہے اس تو تھوڑا ہٹ کے نا
ایک چھوٹا جا کمرہ سنگے مردہ بنیا سنگے مرمر دا بنیا ویکھو گے نا تے انج لگے گا کہ اے او پیارا حجرا ہے جتھے خواجہ معین الدین چشتی اجمیری نے اعتکاف کیتا سی اور گویا او کہہ رہے نے بھائی آئے ہو نا تے مینو ملیا تے میں تھاں کامل تسی تے ناگے ہو ناگے سو نا تے او کنے کامل سن کہ اے ایک لبے بندے نے ایک بندے نے 90 لاکھ ہندو مسلمان کیتا اتنا بڑا کامل جی میں کہہ سکنا تو تھی تو کچھ کہہ دینا اسی پھر کی کہیے کہ حضرت جی اسی نہ شاعر نہ سانو کرنا کہنا ہوتا چلو اسی کی یہ کہنا کہ گنج باشی ہے مشہور ہم پر کر کرم گنج باشی ہے مشہور ہم پر کر کرم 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 کروا کرم جہاں میں رکھ شرم اللہ دے او بندے نے جنہاں نو اللہ تعالی نے رزق حسن عطا فرمایا کہ سیدہ داد حضرت داتا گنج بخش علی گنج کری آپ دے سکتے نے تے میرا دوست آپ بھی دے سکتا ہے میرا امیر پیر بھی دے سکتا ہے میرا ابو بکر صدیق بھی دے سکتا ہے میرا عمر بن خطاب بھی دے سکتا ہے میرا عثمان غنی بھی دے سکتا ہے میرا علی العلی بھی ہوں توجہ کر اللہ تبارک و تعالی جل والا دے محبوب کریم علیہ السلام دے سارے صحابہ پکے ٹھکے ایمان والے نے انہاں وچ کوئی منافق بولو انہاں وچ کوئی منافق اللہ اکبر ہوں ذرا غور کر اللہ تبارک و تعالی جل والا ارشاد فرما رہا ہے اللهم صل على سيدنا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد مبارك وسلم وسلم اللہ ارشاد فرما دیا یا ایها النبی اے غیب دیاں خبراں دین والے محبوب جاہد الکفار کافراں نال جنگ کرنی ہے کی کرنا کن نام صرف کافر نام نہیں بلکہ کوئی اور بھی اللہ تعالی نے ارشاد فرمایا ایھا النبی جاہد الکفار والمنافقین جے مصطفیٰ کریم علیہ السلام نے انہاں چوں کسے نال جنگ کیتی ہے تے او ہوئے گا منافق لیکن اللہ دے محبوب علیہ السلام نے انہاں چوں کسے نال جنگ کیتی نہیں پتہ لگا ہے پکے ٹھکے مومن نے انہاں نال کوئی ہور معاملہ ہو سکدا یہ سچی گل ہے کہ جیڑا صحابی ہے وہ منافق نہیں جیڑا منافق ہے صحابی نہیں ہو سکتا صرف اے نہیں فرمایا بلکہ کچھ اور فرمایا اللہ تعالی نے ارشاد فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم محبوب انہاں کافراں نال جنگ بھی کرنی ہے منافقاں نال جنگ بھی کرنی ہے
شریعت اینا نال بڑا سخت رویہ کرنا ہے بڑا سخت رویہ کرنا ہے تے جی مصطفی کریم علیہ الصلوۃ والسلام اینا چوں دو بندیاں نو اپنی دھی دے دے رہے قرآن آکھے کہ اینا نال سختی کرنی ہے پتا لگا تیرا بدما خراب ہے مگر میں یہاں سے کوئی شک یہاں چاہیے کہ جنہوں نے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام شرف حاصل ہوا ہے کہ انہوں شرف حاصل ہوا ہے کہ انہوں نے اپنی دھیان دیتی نے یہاں چاہے کہ جنہوں اللہ تعالی نے شرط رکھا کہ انہوں کی ہمشیرہ سارے پروگرام کی ماں ہے اللہ فرماوے کہ انہاں نال منافقاں نال رویہ سخت کرنا ہے تے نبی علیہ السلام انہاں نال سینے نال لاؤن پتہ لگا تیرا ہی خیال غلط ہے کہ پکے ٹھکے مومن نے ہن کیڑا میرا پیار والا ذرا پیار نال جج مل چلاوے کہ ہر صحاب یہ نبی ہر صحاب یہ نبی ہر صحاب یہ نبی جنتی شدیق اکبر بھی جنتی حضرت فاروق بھی جنتی امام علی جنتی امام علی جنتی امیر معاویہ توجہ ہے سبحان اللہ کو مسئلہ سمجھ آیا جی بس کرانگے تھوڑا اگے چاہاں سبحان اللہ موسم تو بہت ٹھنڈا ہے پر میرا دل کرتا ہے تمہیں ایک اور گل سنا ہی دیا میرے مصطفیٰ علیہ السلام کا ہر صحابی جنتی ہے تو جی تیری مان لیے کہ اے منافق نے تو سن اللہ کی ارشاد مدد ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا بعد اللہ المنافقین والمنافقات والکفار نار جہنم خالدین فیہا اللہ تعالیٰ نے منافق مر اللہ منافق ہوتا نہ جہنم دا وعدہ کیتا ہے جہنم دا وعدہ کیتا ہے مصطفی فرمان ابو بکر فی الجنہ عمر فی الجنہ علی علیہ فی الجنہ تے میرے سننا اللہ فرمائے کہ اساں انہاں نال منافقاں نال وعدہ کیتا ہے جہنم دا تے سردار فرمان ہے جنتی نے تیری مننا تے نبی دی مننا تیری مننا تے اللہ دی مننا پتا لگا میرے مصطفیٰ علیہ السلام دا ہر صحابی جنتی ہے میرے مصطفیٰ دا ہر صحابی ہن ذرا غور کر یہ صرف آپ صحابی صرف اے صحابی جنتی نہیں بلکہ انہاں نال رلن والا انہاں دے لڑ لگن والا وہ بھی جنتی ہے طبیعت ہے میں تے شیخ القرآن علامہ محمد سید اصل صاحب کا چھوٹا جا شاگرد ہوں انہوں نے شاگردوں کو بھی سنو نا تو پتا لگے کہ قرآن ٹوٹی دے کے نہیں قرآن پڑھتا کون ہے میں سوائے ایک جڑی بزرگاں دی گل کیتی تو علاوہ قرآن تو قرآن ہی پڑھیا ہے نا قرآن ہی پڑھیا ہے نا اچھا انہیں بچے نو مارنا نہیں بھائی یہ سارے کل ماضی نے بس انہوں پیار نال توجہ ہے نہیں اللہ تبارک و تعالی جل والا ارشاد فرما رہے ہیں
سرکار دے او صحابہ جنہاں نے مکہ مکرمہ ایمان قبول کیتا اسی کہہ دینے ہیں اے مکی صحابی نے تے جنہاں نے مدینہ منورہ ایمان قبول کیتا اسی کہہ دینے ہیں کہ مدنی صحابی نے پر اللہ تعالی نے انہاں نوں مکے اور مدنی صحابی نہیں کیا اللہ تعالی نے انہاں نوں نام کی دتے ذرا توجہ فرمانا اللہ تبارک و تعالی جل وعلا نے ارشاد فرمایا والسابقون الأولون من المهاجرين والأنصار اللہ عزیز فرمایا کہ او لوگ جنہاں نے ایمان وچ سبقت کیتی امکان ایمان لیاونے وچ سبقت کیتی جنہاں نے ہجرت کیا جاتا ہے مہاجر اللہ فرما رہا ہے من المہاجرین وہ مہاجر نے تو جنہوں نے مدینہ منورہ ایمان قبول کیا آن والے پراہم رہن واسطے جگہ دیتی انہیں مدد کی اللہ تعالی نے فرمایا انصار انصار دا معنی کی ہے مہاجر دا معنی کی ہے مہاجر دا معنی ہے حجرت ہجرت کرنے والا اور انصار دا معنی ہے مدد کرنے والا کون کچھ کون انصار دا کی معنی ہے اور آپ ہی سوچ جی اللہ تو علاوہ کوئی مدد کر نہیں سکتا اللہ تعالی نے مصطفیٰ کریم علیہ السلام تے مدنی صحابہ دا نام قرآن انصار کیوں رکھیا تے انہوں سمجھن واسطے قرآن پاک دی آیت پاک دا سارا لینا پینا ہے انما اس کے علاوہ کوئی دوسری گل نہیں کہ اللہ بھی تھوڑا مددگار ہے اللہ کا رسول بھی تھوڑا مددگار ہے پکے ایمان والے بھی تھوڑے مددگار ہیں اللہ میرے استاد محترم میں نال ہی ساں جڑا گئے نا آپ نے ترجمہ کیتا تے ایک بندہ لگا جی کی ہویا تو ترجمہ ٹھیک کرو آپ میں کرتا ٹھیک کرو میں کرتا اور تو دس ترجمہ کی کرنا ہے میں نہیں کر رہا کروں میں جب میں دسن دیا تے پھر کہا نہیں یہ تے مددگار تے مانا مددگار نہیں انما ولیکم اللہ یہ تا مانا یہ ہے کہ اللہ بھی تہاڈا دوست میں پکا نہیں اپنی گل تے ہاں جی پکی گل پھر اپ نے بھائی پکا نا اپنی گل تے کلمہ پکا آپ نے انہوں چھڑ کے نا تے عوام پر منہ کر لیا تے فرمایا ہوئے تو ہمیں پتا ہونا ہے ساڈے علاقے سے جدوں دوست تے کوئی پہرا میرا آ جائے نا جڑا دوست اتوں چھڑ جائے انہوں کہندے نے کہ یاری نہیں چھوڑیاں دا تہانوں ہی پتا ہے تہانوں ہی پتا ہے تے بیلی یار ہندا دوست ہندا ہی ہوئے جڑا اوکھے ویلے کم آوے اللہ اوکھے ویلے ساڈا کم آن والا ہے مصطفیٰ بھی میرے تے پھر ایمان والے والسابقون الاولون من المهاجرین والانصار جنہیں بھی نا جنہیں ایمان قبول کرنے سے پہل کی تھی وہ قوم مہاجرین ہو یا انصار تے او لوگ جنہاں نے انہاں دی اتباع کیتی اچھائی نال اے سارے اللہ انہاں تے راضی اے سارے اللہ تے راضی وجہ ہے
اللہ انہاں تے راضی اے سارے اللہ دے راضی اے دا ترجمہ جڑا کرن تو پہلے میں گل تانوں گل کرنا چاہ رہا ہاں کہ جدوں اسی کہنے ہاں نا حضور رسول مفتی محمد امین صاحب رضی اللہ تعالی عنہ تے اوئے آ کی کیتا تسی اے تے صحابہ کرام نال خاص ہے رضی اللہ عنہ اج ہی کیتا اسی کہہ دینے نا حضرت علامہ محمد سید احمد صاحب رضی اللہ تعالی عنہ اوئے آ کی کیتا میں بندہ کہہ دیا نا رضی اللہ عنہ کی ہے اسی کہنا جی ساڈے حضور محدث اعظم پاکستان علامہ ابو الفضل محمد سردار احمد رضی اللہ تعالی عنہ پھر وہی دیکھ پوری اوئے صرف صحابہ کرام واسطے ہے اسی رو ایک گل پوچھ کر لیا بھائی اے تے دسو قران مجید دی کیڑی آیت اے کیڑا دسدی اے کہ اس رضی اللہ عنہ صرف صحابہ واسطے چھڑ دیاں اسی ضدی تھوڑے ہیں چھڑ دیا گیا چلو تانو قرآن پاک نہ لبے تے سیاسی جو ایک صحیح حدیث دس دیو کہ اے رضی اللہ عنہ صرف صحابہ واسطے ہے چھڑ دیا گیا چلو سیاسی جو صحیح حدیث نہ لبے ضعیف حدیث ہی دکھا دیو کہ اے نبی پاک نے فرمایا ہوئے صحابہ نے فرمایا ہوئے حضرت علی نے فرمایا ہوگا امام حسن نے فرمایا ہوگا امام حسین نے فرمایا ہوگا کہ بھئی صرف رضی اللہ عنہ صرف صحابہ واسطے ہیں اسی چھڑ دیں گے اسی کوئی ضدی تھوڑے ہیں چلو سیاسی جو نہ لبے پورے ذخیرہ کتب احادیث جو ایک صحیح حدیث کہ اے لفظ رضی اللہ عنہ صرف صحابہ واسطے ہیں چھڑ دیں گے ضدیاں بھئی کیوں ضد کرنا سی چلو ایک اور موقع دینا پورے ذخیرہ کتب احادیث جو ایک ضعیف حدیث کہ سرکار نے فرمایا ہوئے کہ نہیں یہ صرف صحابہ واسطے ہے نہ تینوں حدیث صحیح لبے نہ تینوں ضعیف لبے پھر سانو منع کرنا ہے اسی تے نہیں منع ہو سکتے کیونکہ سانو اللہ کا قرآن دستا ہے والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان إيمان قبول کرنے چ پہل کیتی تے مہاجرین ہون یا انصار پیشارے تے پھر او جنہ نے انہاں نال قیامت تک آن والے او جنہ نے انہاں نال اتباع کیتی خیر نال احسان نال اے سارے رضی اللہ عنہ نے اللہ سارے اے سارے اللہ واسطے اللہ انہاں تو راضی نے سارے اللہ تو راضی نے بیلی ہوں سوچ تھوڑا اگے چلا کہ سارے اللہ تو راضی تے اللہ انہاں سارے تو راضی پر وہ بھی وقت آیا نا جدو ابو بکر صدیق نے سب کچھ سرکار کی بارگاہ چ پیش کرتا ہے علامہ صاحب بھی سمجھ رہے خود ہی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے اور ایتھے معاملہ اتنا ہو رہے حضرت عمر صدیق رضی اللہ عنہ نے گھر کا سارا حساب سنبھالا سارا سامان حتیٰ کہ سوئی بھی ٹنگی نہیں رہن دیتی حتیٰ کہ دروازے دا کپڑا پردہ کو بھی ہے جی میری زبان اجازت دے دی ہوئے میرا ذہن نال تے میں تمہیں سنا دیا ہے اللہم صلی اللہ علیہ سیدنا مولانا محمد و علیہ سیدنا مولانا محمد و بارک وسلم وسلم اے اونا دا دسیائی
ہن یہ حالت ہے حضرت جبریل آئے ادھر سردار فرما رہے نے ما اب کئیتا لے اہل کا ابو بکر گھر والوں واسطے کی چھڑ کے آئے ہیں عرض کیتی اب کئیت لہم اللہ و رسول اللہ گھر والے واسطے اللہ چھڑا ہے اللہ کا رسول چھڑا ہے بیلیا کیڑا رسول بھائی رسول تو سامنے بیٹھا ہے پتا لگا گڈیاں دے دکاناں تے اے لکھوا دینا کافی نہیں کہ میں نوکر صحابہ دا بلکہ صحابہ دے عقیدے نے پہلے نے میرے نوکر صدیق دا عقیدہ کی ہے کہ میرے مصطفیٰ میرے گھر وی موجود نے میرے سامنے موجود نے جو حضرت نے کل کل چھیڑی تھی میں چلا دوں اللہ اکبر قرآن مجید حالی نازل نہیں سی ہویا نبی کریم علیہ السلام نے پہلے سونے سونے خواب آتے سن پھر آپ کے دل خیال آیا کہ چلو اتھوں نکلو کدی کسی غار کسی پہاڑ کدی کسی غار نکل جانا ایک واری حضرت جبرائیل یقین آ گئے آئے بھی کعبہ شریف تو تقریباً 3 کلومیٹر دے فاصلے تے ایک پہاڑ ہے جنہوں کہندے نے جبل نور وہ دے اندر ایک چھوٹی چھوٹی غار ہے جنہوں کہندے نے غار حرا جڑے گئے نے نا وہ میری گل کی تائید کریں گے جڑے نہیں گئے اللہ انہاں ساریاں نو مدینے پاک دی راہ مکہ پاک لے جائے وہ ہن تے جی آمین کہہ دے میری صحت نہیں پوری اجازت دے رہی چلو سکھے تم سنا دینا ایک دعا ہے کر دی میں کرتا اپنے واسطے ہاں تو سارے کہ شامل استعمال کرنا پر یہ ذہن چ رکھنا میرا بلی میرا یار وہ یہ جیڑا ایتھوں نہیں بلکہ ایتھوں یار سنولا کہیں کیونکہ اج کل بڑے بڑے مولوی نے نا مزارا تے بھی جاندے نے جنازے دے بعد دعا بھی منگ لیندے نے لیکن پھر مندر اسی ہے تے وہ نہیں ہے تے میرا او نہیں میرا یار او ہے میرا بیبی او ہے کہ ٹڈو یار سولا کہندا ہے آرے رسال نعرہ اللہ کرے ماشاءاللہ الحمدللہ الحمدللہ اللہ تعالی سانو سارے نو مدینے پاک دی رائے مکہ پاک لے جائے میں دعا کرنا ہے کہ ہے اتنی دعا میری سرکار کے روزے پر میں اپنے آپ نو تیار کر رہی ہوں تمہیں سناواں اس انداز میں جی میں پڑھا پڑھنا ہوں سبحان اللہ ہے اتنی دعا میری سرکار کے روزے پر
ਇਹ ਸਿਰਫ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਹੈ ਇਸ ਬੇਟੇ ਦਾ ਹੀ ਸ਼ੌਕ ਹੈ, ਬਾਕੀ ਤੁਹਾਡਾ ਸ਼ੌਕ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਇਤਨੀ ਦੁਆ آیا کون؟ حضرت سیدنا جبرائیل امین سرکار پہلے موجود سن، تے غار ہے کی ڈگو میرے جسم دے دو بندے کھڑے ہو کے نماز نہیں پڑھ سکتے، ایڈی کو غار ہے، ایک کھڑا ہوئے ایک بیٹھا ہوئے، فٹ ہے غار دے اندر دو بندے ہوں تو دونوں کھڑے ہوں یہ ممکن نہیں، اسے آیا کون؟ جبریل۔ تو جبریل کا کر کے کہ انہوں کی گل تو میں نہیں کرتا، میں حضرت میکائیل کی گل دسنا کہ پیر تحت سرات تو تھلے سر آسمان تو اتھا، یہ حضرت میکائیل دی تے حضرت جبریل تے سارے نوریاں دے استاد نے نا، انہاں دا کڈا ہونا وجود تے کیویں آ گئے اوتھے؟ بھائی میں نہیں کہندا، شاہ صاحب فرماندے نے کہ اللہ تعالی نے حضرت جبرائیل امین نور قوت عطا فرمائی سی، ایک وجود حضرت منتہا تے رکھ کے دوسرے وجود نال غار حرا دے اندر آیا، میں کہا میں مسئلہ ہی مسئلہ ہو گیا کہ اور کرو کہ جی حضرت جبریل ایک وجود حضرت منتہا تے رکھ کے دوسرے وجود نال غار حرا آ سکتا ہے، کہ جی میرے مصطفیٰ کریم علیہ السلام مدینہ منورہ تشریف رکھ کے اتنی جواب نہیں دے سکتا۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تحقیق اہل سنت زندہ باد۔ اسی پھر عرض کر دینا آقا اسی مارے ہاں نکمے نکارے ہاں کوئی عمل نہیں، پر تسی تے نبیاں دے شہنشاہ ہو جدا میرے ویر ہوں توجہ کر، اللہ تبارک و تعالی جل وعلا نے صحابہ نو جنت بھی عطا نہیں صرف عطا ہی پائی بلکہ اپنی رضوان بھی عطا فرمایا، پھر قیامت تک آن والا جڑا بھی صحابہ کرام دے پیروی کرے گا پکا ٹھکا جنتی ہے، کون کہیے ہر صحابی ہے اللہ تعالی نے ارشاد فرمایا والذین آمنوا وهاجروا
وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا وهم مغفرة میرے محبوب کریم اسلام نے مکی شادی ہوئے یا مدنی شادی ہوئے انہاں تو کوئی منافق نہیں سچی کر لے جی منافق ہے تو صحابی نہیں جی صحابی ہے تو منافق ہر صحاب کے نبی ہر صحاب کے نبی ہر صحاب یہ نبی ہر صحاب یہ نبی حضرت صدیق بھی حضرت فاروق بھی حضرت عثمان بھی فاطمہ او علی حسین او حسن حضرت معاویہ بھی والدین نبی حضرت ابو سفیان بھی تبیلیا میرے مصطفیٰ کا سلام دے سچے پکے ٹھکے صحابہ سارے دے سارے ایمان والے نے انہاں چوں کوئی بھی منافق نہیں میں کوشش کیتی ہے کہ تانوں آسان کر کے یہ مسئلہ سمجھا دیاں بلیا ہن کوئی تواڈے دل وچ کنڈا نہ چوب سکے کہ ہو گو اس بات تے کہ مصطفیٰ دا ہر صحابی جنتی جنتی اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول و منظور فرمائے و آخر دعوانا الحمدللہ رب العالمین